للہ الحمد للہ الذی خلق الانسان والصلاة والسلام علی محمد صاحب القرآن وعلى آلہ وأصحابہ أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ إِلَى بَعْضِ أَزْوَاجِهِ حَدِيثًا فَلَمَّا نَبَّأَتْ بِهِ وَأَظْهَرَهُ اللَّهُ عَلَيْهِ عَرَّفَ بَعْضَهُ وَأَعْرَضَ عَنْ بَعْضٍ فَلَمَّا نَبَّأَهَا بِهِ قَالَتْ من أنبأك هذا قال نبأني العليم الخبير صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سارے پڑھن گے الصلاۃ آلِكَ وَأَصْحَابِكَ يَا رَحْمَةً لِلْعَالَمِينَ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ انتہائی معزز و محتشم و مکرم چمکدے دمکدے نور بار ضیا پاش چہریاں دے نال جلوہ فرما سامعینوں حاضرینوں ناظرین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سرزمین ڈیرہ غازی خان نال تعلق رکھن والے ساڈے ایک پیارے مرید محترم المقام بلبل قرآن حضرت علامہ قاری محمد رفیق قادری سلمہ اللہ اونا دی زوجہ نے ساڈی دھی رانی نے کافی دیر تو اے فرمائش نوٹ کروائی سی کہ کسی جمعۃ المبارک دے خطاب وچ ام المؤمنین حضرت سیدتنا حفصہ رضی اللہ تعالی عنہا وسلام اللہ تعالی علیہ آپ دی بارگاہ عالیہ دی اندر ہدیہ محبت پیش کرو اور آپ دے حالات حیات سانو سناؤ۔ چنانچہ اسی 4 جمعۃ المبارک دے خطابات وچ
آپ احباب نو امہات المومنین سلام اللہ علیہن دا فردن فردن ایک ایک جمعۃ المبارک وچ ذکر خیر سنانا شروع کیتا، اور اج حضرت اماں حفصہ رضی اللہ تعالی عنہا آپ دیاں ہی گلاں باتاں آپ احباب نو سنانیاں نے کثیر تعداد وچ آباد رہی۔ علماء و مفتیان ساڈے مہربان اور ساڈے مریدین و مریدات دی خواہش اور فرمائش دے مطابق اسی یہ سلسلہ شروع کیتا ہے، آباد رہیے۔ بارک اللہ فی رزقنا و رزقکم۔ خدائے ذوالجلال جل شانہ دے فضل و کرم دے نال اللہ دی عطا کردہ زندگی اور صحت دے نال اسی یہ سلسلہ جاری رکھاں گے۔ حضرت اماں جی حفصہ رضی اللہ تعالیٰ عنہا وسلام علیہا آپ صاحبزادی نے امیر المؤمنین خلیفۃ المسلمین حضرت امیر عمر بن خطاب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی، اور عمر نو کون نہیں جاندا؟ حضرت عمر فاروق اوئی عظیم صحابی اور حضور دے خلیفہ دوم برحق نے، جنہ دے بارے حضور نے ارشاد فرمایا سی لو کان بعدی نبی لکان عمر، اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تے عمر بن خطاب ہوندا۔ حضرت اماں جی حفصہ رضی اللہ تعالی عنہا آپ دے ہی نام دی نسبت نل حضرت عمر پاک دی کنیت ابو حفص، الکنیت دی تعریف اہل علم و فضل نے ایک کیتی ہے، اہل لغت و تعریفات نے، کہ وہ نام جڑا بندے دی اولاد یا او دے باپ دادیاں دی نسبت نال ننہالی ددھیالی رشتے دی نسبت نال پکاریا جائے انہوں الکنیہ نال تعبیر کیتا جاتا ہے۔ تو ابو حفص حضرت اماں حفصہ دی وجہ تو آپ دی کنیت ہے۔ شیر علی گالے ویکھنی ہے پتر کے حفص دا معنی کی ہے، جے میں پوری تقریر چ ہور کچھ بھی نہ کہہ سکاں، کلی آئی گل تو انہوں دس جاواں تے میری جمعۃ المبارک دی حاضری دا حق ادا ہوتا ہے۔ میں کتاباں چو لب کے لے آیا، علامہ دمیری دی حیات الحیوان اچ موجود ہے، حافظ محمد عدنان قادری فیصل آبادی فیصل آباد تک چومدا جائے گا۔ رامے صاحب دے چہرے تے مسکراہٹ آؤندی ہے، نہ میں اپنے مرید دا لینا ہس دے تسی، او کیا بات ہے۔ یہ دا مطلب ہے تاراں بندیاں دیاں آپس چ جڑ گئیاں نے۔ چلو بابے نو مرن تو بعد یاد تے کریا کرو گے، تہاڈیاں یاریاں تے لوائیاں نے نہ اور کچھ نہیں کیتا تے۔ حفص دا معنی او کہندے نے الحفص ولد الاسد، حفص کہندے نے شیر دے بچے نو۔ حفصہ الحفصۃ اسم المؤنث، شیر دی بچی، شیر دی بچی، حفصہ شیر دی بچی، حفصہ شیر دی بچی، حفصہ شیر دی بچی یعنی عمر فاروق دی بیٹی۔ آباد رہو۔ آپ رضی اللہ تعالی عنہ دی امی جان دا نام ہے زینب بنت مزعون، مزعون آپ دے نانا نے، اور ایک مشہور صحابی نے حضرت عثمان بن مزعون، میں اماں سودا والی تقریر انہاں دا تعارف ہلکا پھلکا کروایا سی۔ اے السابقون الاولون وچوں نے، اے لاڈلا صحابی ہے، جدوں فوت ہویا نا قبل رأسہ، امام ابو نعیم نے معرفت الصحابہ وچ لکھیا، جدوں عثمان بن مزعون ڈیتھ کر گئے نا، وصال کر گئے، وفات پا گئے، بعد از وفات یعنی فوت شدہ صحابی دے قریب سرکار آئے، قبل رأسہ اپنے نوکر دا سر چوم لیا۔ اے عثمان بن مزعون حضرت اماں حفصہ دے سگے ماموں نے،
اور سگے بھੈਣਾਂ ਭਰਾਵਾਂ ਵਿੱਚ ਵੱਡਾ ਨਾਮ ਜਨਾਬ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਮਰ رضی اللہ عنہما جڑے حضور دے صحابی نے اور کثیر الروایات راوی نے امت مسلمانوں حضور دا جڑا دین پہنچیا ہے اس دین وچوں ایک وڈا حصہ جناب حضرت عبداللہ بن عمر نے نبی پاک علیہ السلام تو سن کے ساڑھے تک پہنچایا ہے حضرت اماں جی حفصہ دا قبیلہ قریش ہے اور قریش قبیلے دی خاندان بنو عدین العاب دا تعلق ہے بسم اللہ جی آباد رہو اللہ پاک صحت اور تندرستی والے معاملات فرمائے پیرانوں ہاتھ نہ لایا کرو اور میں اصل چ تقریر چ ڈوب جانا مینوں خبر نہیں رہندی کہ بندے کی کر رہے ہیں تو تسی پتہ نہیں مینوں کی کردے رہندے ہو اللہ پاک عزت افزائیاں اللہ پاک عزت افزائیاں فرمائے تے علی دی غلامی نے ہی سانو ساریاں نوں اتارنا ہے انشاءاللہ بسم اللہ جی آباد رہو جنہاں نوں سمجھ آئیے کہہ دیں گے سبحان اللہ مصطفیٰ پاک علیہ السلام دی زوجہ مکرمہ حضرت اماں جی حفصہ کریمہ سلام علیہا آپ اعلان نبوت تو تقریباً 5 سال پہلے پیدا ہوئیاں تے اعلان نبوت دے 6 سال حضرت عمر فاروق نے حضور دا کلمہ پڑھے ہے 40 دا عدد جناب عمر دی آمد نال پورا ہویا 39 بندے سن مرد عورتاں حضرت عمر آئے تے کنے پورے ہوئے 40 تے جدوں حضرت امیر عمر بن خطاب نے کلمہ پڑھیا نال ہی آپ دی فیملی نے بھی حضور دے دامن چ پناہ لئی یعنی اماں حفصہ دی عمر 10 تو 11 دے درمیان سی 10.25 سال 10.5 سال لا لو 10.5 سال دی اماں حفصہ سن تے حضور دے دامن چ آ گئیاں کلمہ پڑھ کے بچپن وچ ہی ہلکا بگوش اسلام ہو گئیاں حضرت عمر بن خطاب نے ایک چنگے منڈے دا رشتہ لبیا خنیس بن حذافہ سہمی یہ السابقون الاولون وچوں بڑے ہی پیارے حضور دے دلیر صحابی نے بیاہ ہو گیا مدینہ ہجرت کر کے آ گئے 2 ہجری جنگ بدر ہوئی بدر چ دل کھول کے محمد دا غلام لڑیا حضرت عمر دا داماد زخم ایسے آ گئے کہ جان بر نہ ہو سکے اور زخماں دی تاب نہ لا کے بیمار ہو گئے بیمار ہون تو بعد کچھ عرصہ بستر علالت تیرے پھر ڈیتھ ہو گئی آپ دی بیٹی بیوہ ہو گئی اے جڑے میری عمر دے بندے بیٹھے ہو جنہ دیاں تیاں شادی شدہ نے اس درد نو قریب تو محسوس کرو گے بیٹی نو طلاق ہو جائے یا وہ بیوہ ہو جائے خدا دی قسمیں دکھ ایسا ہے باپ نو جیوندے جی اے دکھ مار دیندے حضرت جناب عمر الفاروق سراپا غم بن کے وقت گزار رہے نے انتہائی پریشانی دے عالم وچ حضور دی نکاح وچ اماں حفصہ کیویں پہنچیاں میرے نبی پاک علیہ السلام نے بیوہ عورتاں نو اکثر قبلہ مطلقات اور بیوہ عورتاں نو سب سیبات نو اپنے نکاح وچ لے آندا تاکہ انہاں متعلقہ اور بیوہ عورتاں نو سہارا بھی مل جاوے امتیاں نو گائیڈ لائن دین واسطے ماما بھی مل جان امتیاں بیٹیاں نو صدقے جاواں گائیڈنس دین والیاں عورتاں بھی میسر آ جان میں قربان جاواں بیوہ عورت نو پناہ دینا بیوہ عورت نو دھی بہن سمجھ کے او دے سر تے ہاتھ رکھ دینا بیوہ عورت نال نکاح کر کے انہوں اپنی بیوی بنا لینا بہت وڈا کار خیر میں پڑھ کے سناواں حسین دے کریم نانا جی دا فرمان قبلہ باپ بیٹا دوویں آباد رہو تشریف رکھو امام اجل امام اسحاق بن راہوی رحمت اللہ تعالی علیہ آپ دی عربی کتاب مستطاب المسند شریف مکتبۃ الایمان المدینہ المنورہ عرب شریف تو 5 جلداں وچ چھپی ہوئی جلد نمبر 1 صفحہ نمبر 365 حدیث نمبر 374 سواد آن لگا جے ہون مینوں ہون پٹری تے چڑھایا ہے عبید اللہ نے
जे हुण बटन पुत्र जे हुण तो दोबारा छेड़िया ना बटन ते मेरे चेहरे ते ओही रोब दाब आ जाने जेड़ा पिछले जुमे सी फिर ना कहीं दसिया नहीं। सदके ते कुर्बान जावा अन अबी हुरैरा रज़ियल्लाहु अन्हु क़ाल क़ाल नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम अस्साई अलल अरमलति वल मिस्कीन कल मुजाहिद फी सबीलिल्लाह व अना व काफिलुल यतीम फिल जन्नति हकज़ा व अशार इलैहि बिस्सबाबति वल वुस्ता औ कमा और माइक फड़ा दियो जालिमो एडी दूर मुंडे दा ओदे हाथ च तुसी फड़िया होया। अच्छा फड़ा दिता है बई शुक्रिया शुक्रिया एवें ही डांट पवान लगा सी पुत्र गोलड़ी साहब ने। आबाद रहो मेरे बच्चियों अल्लाह तुहानू खुशियां अता फरमाए। मैं हदीस तो बाद मुत्तसिल हुजूर दी हदीस दा तर्जमा करके अपना कलाम पेश करन लगा। आका फरमांदे ने बेवा औरत ते मिस्कीन वास्ते तगो दो करन वाला तोड़ थूप करन वाला इंजे ही है जिवें अल्लाह दे रस्ते च लड़न वाला सिपाही हुंदा है, जिवें अल्लाह दे रस्ते विच लड़न वाला मुजाहिद हुंदा है। हुजूर ने अज करके अपनियां दोवें मुबारक उंगलियां चुकियां सबाबा और वुस्ता सदके जावां ए शहादत वाली उंगली ते वुस्ता दरमियान वाली उंगली दरमियान च थोड़ा जिहा फासला छड्डिया। फरमाया मेरे गुलाम जी हुजूर हुक्म होवे। फरमाया मैं और यतीम नु पालण वाला बंदा इंज जन्नत दियां वादियां च इकट्ठे होवांगे जिवें मैं अब्दुल्ला दे चन दियां दो उंगलियां कट्ठियां ने। मैं हर सांस इबादत एक सफे ते लिखी है नजर अंदाज न करे ओ सदा कोई यतीमा दी नजर अंदाज न करे ओ सदा कोई यतीमा दी नजर अंदाज न करे ओ सदा कोई यतीमा दी नजर अंदाज न करे ओ सदा कोई यतीमा दी नजर अंदाज न करो सदा कोई यतीमा दे। खुदा भी रद नहीं करदा दुआ को यतीमा दी। मलक नसीर साहब तुहाडा फूट फूट के रोना मैनू याद रहेगा। और जिन्हों अपने बाप नाल इश्क होवे इहो जिहियां गल्लां ती ओही रोंदा है जेड़ा बुढ़ी दे पिछे लग के बुढ़े बाप नू सुट देवे ओनू की पता साडे दर्द दा असीं की कही जाने आ। खुदा वे रद नहीं कहदा दुआ कोई यतीमा दी। मोहम्मद दी यतीमी याद करके दे नु समझावी। मोहम्मद दी यतीमी याद करके दे नु समझावी। नजर नो जे बुरी लगे अदा कोई यतीमा दी। ओए मजा लई जाते हो साडे बुरी पीर मुरीद दी आवाज दा स्वाद लई जांदे हो मचले बन के। थोड़ा तुसी भी गुड़ पाया करो मिठा होवे माहौल तुसी भी कहो खुदा वी रद नहीं करदा दुआ कोई यतीमा दी। खुदा भी रद नहीं करदा दुआ कोई यतीमा दी। सदा रहमत ते बदला दी रवेगी छां तेरे घर ते। सदा रहमत ते बदला दे रवेगी छां
تیرے گھر تے جگہ تو اپنے بیڑے وچ بنا کوئی یتیم دی عدنان قادری جڑا پتر میں عدنان قادری پتر سکھ میرے کو تعدیب کرن لگا تیرے نعت خانہ نے اپنے طریقے نال تینوں سکھایا ہے مولویاں نے اپنے طریقے نال سکھانا ہوتا ہے ساڈی انہاں دی دنیا تھوڑا جہا فرق ہے پتر جدوں میں اچھی آواز نال مصرع پڑھاں پھر تو چپ کر کے سننا ہے یعنی جنوں تسی انترا کہندے ہو جدوں میں وہ پڑھاں گا تو سننا ہے اگلے مصرے چ میرے نال تو ساتھ دینا ہے ہاں سکینہ سوچدی ہووے کہ وچ بازار کوفہ دے کہ شاید وی ہوندی سزا کوئی یتیم دی کہ شاید اے وی ہوندی سزا کوئی یتیم دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی یتیم دی آباد رہو میرے پترو میں قربان تے نثار جاواں حضور تاجدار کشور رسالت نے یتیم بچیاں نو سہارے دتے بیوہ تے متعلقہ عورتاں نو اپنے حرم وچ جگہ دتی صرف اما عائشہ صدیقہ باقرہ سن کنواری بی بی سن جن نال میرے مصطفیٰ نے نکاح کیتا امت واسطے مثال بنان واسطے صدقے جاواں باقی جتنی عورتاں حضور دی زندگی وچ زوجات بن کے آئیاں ازواج بن کے آئیاں ساریاں قبلہ سیبات سن شوہر دیدہ سن بیوہ سن یا مطلقہ سن آؤ میں صدقے جاواں اما حفصہ کریمہ بیوہ ہو گئیاں عمر بھی ہجے تھوڑی شوہر دا انتقال ہو گیا رات بھی روندیاں گزر جاندی ہے دن بھی روندیاں گزر جاندے حضرت عمر فاروق بیٹے نماز پڑھ کے نکل جاندے نے سوچ دے رہندے نے میری بیٹی دا کی بنے گا تیاں دے دکھ ماپیاں نو وقت تو پہلے بڑھیاں کر دیندے نے حضرت عمر اپنی داستان درد خود سناؤں دے نے صحیح بخاری شریف دی حدیث نمبر 5122 اور 5129 پڑھن لگا حضرت عمر فاروق خود فرماؤں دے نے ایک دہاڑے حضرت ابو بکر صدیق نال میری ملاقات ہوئی میں گلاں اندر جناب ابو بکر صدیق نال گل کر دیتی عرب دا چونکہ کلچر سی ایک بندے نے کئی ویاہ کیتے ہوندے سن حضرت عمر دی خواہش سی جناب صدیق اکبر میری بیٹی نو اپنی ووٹی بنا لے آپ نے گلاں چ اشارہ کیتا پیارے صدیق میں جانا اسی پیر بھائیاں ساڈے درمیان اسلامی دینی رشتہ ہے اے رشتہ داری وچ بدل جائے تسی میری بیٹی دا رشتہ لے لو انہوں اپنی بیوی بنا لو لیکن حضرت عمر کہندے نے ابو بکر صدیق نے گل ہی نہیں گوری تے نہ جواب دیتا نہ ہاں کیتی نہ کیتی کہندے نے میں حضرت عثمان غنی دے کول گیا حضرت عثمان غنی دے گھر مصطفیٰ پاک دی بیٹی حضرت جناب سیدہ رقیہ سلام اللہ علیہ غزوہ بدر والے دناں چ انہاں دا وصال ہو چکیا سی حضرت عمر حضرت عثمان دا دن بھی روندیاں گزر جاندا ہے رات بھی روندیاں گزر جاندی ہے حضرت امیر عمر یار عثمان دے کول آئے تے باواں پا کے گلے وچ متھا چوم کے کہندے نے یاراں دے دکھ سانجے ہوندے نے میری بیٹی بیوہ ہو گئی تھوڑی بیوی نبی پاک دی دختر نے اختر سیدہ رقیہ پردہ کر گئیاں تسی میری بیٹی نال ویاہ کر لو حضرت عثمان نے بھی کوئی جواب نہیں دیتا خاطر خواہ حضرت جناب عمر فرماندے نے میرا دل ٹوٹ گیا کہ یار میرے نال انج دا سلوک کر رہے نے جواب ہی کوئی نہیں دے رہے دھیان نال سنیو ڈرامے صاحب جواب کیوں نہیں دیتا یہ دی وجہ بھی اگے آئے گی صدقے تے قربان جاواں حضرت جناب عمر کہندے نے میں سلطان کائنات کو لایا
لکھیا کتھے ہویا مسند ابی یعلا دارل کتب العلمیہ بیروت والا 5 جلداں 7 جلداں تے مشتمل نسخہ میری ذاتی لائبریری وچ موجود جلد نمبر 1 صفحہ نمبر 25 حدیث نمبر 6 پڑھن لگا حضور دی بارگاہ عالیہ دی اندر جناب عمر الفاروق آ گئے آ کے کہندے نے سونیو میری بیٹی حفصہ بیوہ ہو چکے مینوں اندر ہی اندر میری دھی رانی دا غم کھائی جاندے سرکار میں حضرت ابو بکر نال گل کیتی پھر میں حضرت عثمان نال گل کیتی مینوں شکوہ عثمان نے کوئی اگوں جواب نہیں دیتا کیونکہ تہاڈی شہزادی دا تے انتقال ہو گیا عثمان غنی نو ضرورت بھی یہ نکاح مناقحت دی مینوں شکوہ ایہی لفظ شکاوت میں شکوہ کرنا وا عثمان دا شکوہ کہ انہوں نے میری بیٹی نو اپنے نکاح قبول نہیں کیتا ہائے سرکار زخمات مرہم رکھ دے نے حضور درداں دی دوا دیندے نے تے کس انداز نال مصطفیٰ پاک نے اتھرو پونجے متھا چومیا گلے چ باواں پائیاں فرمایا اے فاروق دل چھوٹا نہ کر ساڈی خوشخبری تے غور کر تزوج حفصہ خیر من عثمان رضی اللہ تعالی عنہ ویزوج عثمان خیر من حفصہ عثمان غنی دے نکاح چ حفصہ نالوں بہتر ووٹی آئے گی تے حفصہ نو ویان واسطے عثمان نالوں بہتر دولا تسی پورا کاکھ لا لو نیند پوری کر لو میں تے شیر علی نعرہ لا لیے پھر تو ہمیں جگا لینے حد ہو گئی تو اڑے علی جنتی جنتی مصطفیٰ کی عالمی جنتی جنتی مصطفیٰ کی عالمی جنتی جنتی ہر ساجہ نبی جنتی جنتی ہر ساجہ نبی جنتی جنتی نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ او گل سن او حبیب والی مالا پوا دے مینوں یار اے اوہی منڈا ہی تے مینوں بڑا ڈر لگدا ہی آ جڑا کہندا سی پیسے بہتے دئیے تے شاہ صاحب بہتی فرمائش پوری کردے نے اودا کی پتہ جا کے امی نوں دسے کہ رامے صاحب دی مالا پا لیندے نے میری لا کے پاسے رکھ دیندے نے جنہاں نوں سمجھ آئیے کہہ دین کہ سبحان اللہ میں قربان تے نثار یہ وہی گل ہے جویں شہباز شریف صاحب نے تقریر نہیں کیتی کہ ریٹ ودھانا ہے پیٹرول دا پر تواڈے کولوں اجازت لے کے گھٹانا ہے ودھانا ہے سوری ودھانا ہے گھٹانا والا تے ہن ورکا ہی پاڑ دیو نا بس صدقے تے قربان جاواں اللہ تہاڈیاں مسکراہٹاں نوں سلامت رکھے وقت میرے کول تھوڑا گلاں میں بہت زیادہ اج لے کے آیا پروفیسر صاحب خوش آمدید مرحبا ہو تسی لیٹ گئے ہو پر کوئی نہیں جنہاں نال یاری لا لئی جے نا او آد وچکار بھی باں پھڑاؤ گے تے مزہ پورا ہی دے کے جان گے انشاءاللہ بیٹے آباد رہو میں صدقے تے نثار جاواں حضرت جناب ابو بکر صدیق نے بھی جواب نہ دیتا عثمان نے بھی جواب نہ دیتا عمر فاروق کہندے نے میرا دل ٹوٹیا مصطفیٰ پاک نے بشارت دیتی حفصہ دی شادی عثمان نالوں بہتر لاڑے دے نال ہوے گی تے عثمان دے نکاح وچ حفصہ نالوں بہتر دلہن آوے گی ہن کلیجہ ایڈا کر کے سنیاں دا عقیدہ سنی سنیاں دا ساڈا عقیدہ ٹٹیاں پجیاں بناوٹی گلاں نہیں قرآن و حدیث وچوں کشید کیتا ہویا عقیدہ صدقے جاواں ایک تے گل اے پتہ لگی صدقے جاواں کہ مصطفیٰ پاک علیہ الصلوۃ والسلام دی نظر وچ انہاں بیبییاں دی قدر کنی ہے کہ اور حضرت عثمان دی قدر کنی ہے کہ تے دوسری گل اے بھی پتہ لگی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نکاح وچ اما حفصہ نے آنا سی صدقے جاواں تے حضرت ام کلثوم نے حضور دی بیٹی نے حضرت عثمان غنی دے نکاح جانا سی اے دا مطلب عثمان نالوں بہتر لاڑا ساڈے آقا تے دنیا جان دی ہے او اے بھی پتہ چلیا اما حفصہ نالوں بہتر دلہن محمد دی بیٹی ام کلثوم او علی تے شیرا تے مصطفیٰ دی مترئی تھی ہوندی تے کدی بھی ام المومنین حفصہ تو اونچی شان والی نہ ہوندے
پتہ چلیا اے چاروں شہزادیاں میرے نبی دیاں سٹیپ ڈاٹرز نہیں سن، اے متریاں ڈاٹر متریاں تیاں نہیں سن، لے کے پالیاں ہویاں لے پالک نہیں سن، بلکہ حضور دے وجود اقدس دے ٹکڑے اما خدیجہ دیاں شہزادیاں سن۔ میں قربان تے نثار جاواں حضور تاجدار ختم نبوت علیہ الصلوۃ والسلام نے بشارت دیتی اما حفصہ دے نال حضور دا نکاح ہو گیا، مرشد عثمان ابن عفان دے ویاہ وچ میرے نبی دی دوسری شہزادی سیدہ ام کلثوم سلام علیہا آ گئیاں۔ ہن کلیجہ ایڈا کر کے سنیو، عنوان نو اگے لے کے چلے ہیں۔ صحیح بخاری شریف حدیث نمبر 5129 اور مسند ابی یعلا دی پہلی جلد صفحہ 26 حدیث نمبر 7۔ ایک دیہاڑے ویاہ ہو گیا بیٹی دا قبلہ، ویاہ ہو گیا حضرت عمر فاروق دی بیٹی مصطفیٰ پاک دی زوجہ بن گئی، ام المومنین بن گئی۔ ابو بکر صدیق نو ملے نا تے سلام دعا کر کے کہندے تسی ساڈے نال چنگا نہیں سی کیتا، اسی اپنی دھی دے رشتے دی گل کیتی، تسی گل ہی نہیں غوری، تسی جواب ہی نہیں دیتا، اپنی رائے ہی نہیں پیش کیتی۔ حضرت ابو بکر نے گلے چ باواں پا لیاں، جفے وچ لے کے کہندے نے فاروق اس دن تینوں وجہ نہیں سی دس سکدا، اج دسنا وا۔ ان رسول اللہ ذکر حفصہ، میں اس واسطے تیرے کول ہاں نہ نہیں سکیتی کیونکہ محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا ارادہ ظاہر کر دیتا سی، سرکار چاہتے سن عمر دی بیٹی نال میرا نکاح ہوئے، اور میں کوئی ایڈا ہی نہ سمجھ امتی ہاں کہ رسول اللہ دی پسند تے میں رشتہ داری کرتا پھرا، اور میں اس واسطے ہاں نہ نہیں کیتی سی کیونکہ رسول پاک نے حضرت حفصہ نو اپنی زوجہ بنان دا ارادہ ظاہر کر دیتا سی۔ تو عمر کہندے نے ابو بکر یار تو مینوں دس ہی دیندا، تے اگوں ابو بکر متھا چوم کے کہندے نے تو تے پھر جاندا ہی ہے لم اکل لافشی سر رسول اللہ، میں محمد دا رازدار ہاں، میں حضور دا راز فاش تے نہیں نہ کر سکدا۔ کئی بندے کہندے نے میں تینوں ایک گل دساں، دسی نہ مینوں دسن والے نے قرآن چکایا ہی، تیرا بیڑا تر جائے۔ نالے کہندا قرآن چکایا نالے دسی بھی آوندا ہے، کہندا دسی نہ کسے نوں کہ مینوں دسن والے نے حلف دیتا ہے۔ جن بندے چپ ہو شاید تسی تجربہ کار ہو، تہاڈے نال انج ہو چکے ہے، وہ بولیا چالیا تے کرو، کسے دا راز رکھنا۔ اور ملکاں دے منڈے نوں کھنگ لگ گئی، ہس ہس کے پتر تس تہاڈے چہرے تے مسکراہٹ ہی نہیں آئی، چنگے بندے ہو یار تسی۔ نالے کہندا مینوں قرآن چکایا ہے بھئی کنے گل دسی ہے کہ دسی نہ کسے نوں، نالے کہندے تو نہ کہ دسی کسے نوں۔ اسی طرح ہی محلے پورے چ خبر پھیل جاندی ہے۔ صدقے جاواں جناب ابو بکر کہندے نے میں مصطفیٰ دا راز فاش تے نہیں نہ کر سکدا، حضور دا ہم راز جو ہویا تے میں لکھیا ایسا ہے مدینہ دا او دلدار سونا، صدیق اکبر سونے دا یار سونا، سونے دا یار سونا، سونے دا یار سونا، سونے دا یار سونا، سونے دا یار سونا۔ شاہ مدینہ دا او دلدار سونا، صدیق اکبر سونے دا یار سونا۔ غور ہے سارے دا عدنان قادری اگے کی وے پتر سارے صحابہ پھس گیا ہے نا، سارے صحابہ
دا او سردار سونا آباد رہو صدیق اکبر سونے دا یار سونا خیر ہوئے تھوڑی سونے دا یار سونا سونے دا یار سونا سونے دا یار سونا سونے دا یار سونا عشق نبی وچ زندگی گزار دیتی میرے والے ویکھو ہر شے ظہیروں نے سوہنے تو وار دیتی عشق نبی وچ زندگی گزار دیتی ہر شے ظہیروں نے سونے تو وار دیتی تائیوت بنے آئے یار مزار سونا صدیق اکبر سونے سونا مائک تھوڑا جا پیچھے کر کے انہوں نے بھی آواز سونے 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 دا یار سونا سونے سونے دا یار سونا سونے دیا سونے دا یار سونا سونے دا یار سونا سونے دیار سونا اما حفصہ کریمہ حضور دے حرم وچ ووٹی بن کے آ گئیاں زندگی غربا پا گزرن لگ پئی حالات اگے تو اگے ودتے چلے جاندے نے قبلہ وقت گزردا چلا جاندا ہے اما حفصہ تے اما عائشہ کریمہ سلام علیہ بعد حجرات قریب قریب نے ازواج مطہرات میرے نبی نے اور بھی شادیاں کر لیاں سن اس وقت تک جدوں تک اما جناب سیدہ حفصہ کریمہ سلام اللہ علیہ نل شادی فرمائی حضور نے صدقے جاواں پھر او واقعہ پیش آ گیا جس واقعے دے سبب عرش تو قرآن دیاں آیتاں فرشتے آئیاں کئیاں بے حیاواں نو جوک بنا کے پیش کرن دی عادت ہوندی ہے علی دا پوترا منبر تے بیٹھ کے کہہ رہی ہے اے نقص و تنقیص نہیں اے نقد و تنقید نہیں قرآن دیاں اے آیتاں مصطفیٰ پاک دیاں دلہنا حضور دیاں بیویاں دا قصیدہ بن کے آیا ہے او کسے ساڈے ورگے ملنگ کول بیٹھ کے پڑھے گا تے تینوں پتہ لگے گا نا توں تے پھر سنی تقریر اس بندے دی ہے جڑا کہندا ہے وہابی بھی غلط سنی بھی غلط شیعہ بھی غلط بریلوی غلط حنفی غلط دیوبندی غلط کلا میں صحیح ہاں کیونکہ میں لڑاندا نہیں تیرے صدقے جاوے تیری ماں ہوئے کمینیاں تو تے ساری امت نو پارا پارا کر دیتا تو کہنا میں لڑاندا نہیں ساریاں نو غلط کہنے والا بندہ بھی کدی کوئی اصلاح والا بندہ مصلح ہوندا ہے جڑا ساریاں دی نفی کر دے وے اور تبلیغ ویکھو کہندا نمازاں وی پڑھی جاؤ ساریاں دے پیچھے تے ہر نماز تو بعد دنگل بھی لاؤ مولوی صاحب نال تیرے شکرے جائیے آ ساڈے ورگے کسے ملنگ کول بیٹھے تینوں تصحیح قرآن دیاں انہاں آیتاں دا مطلب کی ہے اللہ دا قرآن سنی 28واں پارہ سورۃ التحریم دی آیت نمبر 1 2 3 4 5 میں پڑھن لگا اللہ فرماندا یا ایھا النبی لم تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک واللہ غفور رحیم اللہ فرماندا ہے اے غیب دیاں خبراں دین والے میرے پیارے حبیب مولا حکم ہوے اللہ فرماندا ہے اس چیز دی تحریم نہ کرو تحریم دا مطلب ہوندا ہے عرف یعرف والا باب باب تفعیل ثلاثی مزید فیہ دا تحریم دا مصدر قبلہ تحریم دا مطلب ہوندا ہے حرام قرار دینا اللہ فرماندا ہے اس سورہ شریفہ نو تحریم سورہ تاں کیا جاتا ہے اے دے وچ اے چونکہ لفظ لما تحرم استعمال ہویا صدقے جاواں اللہ فرماندا ہے پیارے
حبیب اس چیز نو اپنے اتے منع نہ کرو اپنے اتے روکو نہ جڑی چیز اللہ نے تواڈے واسطے حلال کیتی ہے اللہ بخششاں عطا کرن والا رحم فرمان والا ہے تے ایتھے احتیاط کرنی جے کئی بندے کہندے رسول اللہ پاک علیہ السلام نے جی شہد کھانا اپنے آپ اتے حرام کر لیا سی یا فلاں بی بی حضرت ماریا قبطیہ نو اپنے آپ اتے حرام کر لیا حضور نے فرمایا میں یہ چیزاں اپنے آپ اتے حرام کر رہا تاں آیتاں آئیاں ملت اسلامیہ دا جتنا ذخیرہ کتب ہے جڑیاں معتبر روایات نے انہاں وچ حرام والے لفظ نہیں سرکار نے فرمایا کہ آج تو بعد یہ چیز میں استعمال نہیں کراں گا اللہ پاک جل شانہ نے قرآن دیاں آیتاں اتاریاں او نبی وما ینطق عن الہوا جڑا اللہ دے حکم تو بغیر بولدا ہی نہیں او سرکار کائنات دے ہر حکم وچ ہر گل وچ ہر کام وچ ہر فعل وچ ہر شغل وچ ہر عمل وچ کوئی نہ کوئی حکمت ہوندی ہے مصطفیٰ پاک نے اے عمل انجام دیتا قرآنی آیتاں آئیاں امت دے مسئلے حل ہو گئے ہن واقعہ کی سی واقعہ سماعت کریو اے آیتاں کیوں نازل ہویاں صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 3679 سماعت کریو اما جی سیدہ عائشہ صدیقہ سلام علیہا تو مروی آپ نقشہ کھچ دیاں نے منظر کشی کر دیاں نے کہہ دیاں نے کانا رسول اللہ علیہ السلام یحب الحلوہ والعسل نبی پاک نو حلوہ پسند سی شہد پسند سی حلوہ اور شہد حضور نو پسند سی ساڑھے ہاں عام طور تے بر صغیر پاک و ہند اندر سوجی دے اندر کوئی چیزاں مٹھے دے نال ملا کے گھی دے نال کوئی سوگی کوئی بادام دیاں گریاں سٹ کے جڑا ملیدہ تیار کیتا جاندہ ہے سویٹ ڈش انہوں حلوہ کیا جاندہ ہے لیکن میرے بچیوں صرف انہوں ہی حلوہ نہیں کہنا ملک صاحب آباد رہو اللہ سے عطا فرمائے حلوہ الحلوہ الف ممدودہ دے نال عربی زبان وچ ہر سویٹ ڈش یا میٹھی چیز نو کہہ دیتا جاندہ ہے میں صدقے تے قربان جاواں مصطفیٰ حبیب خدا نو حلوہ یعنی میٹھی چیز پسند ہے شہد پسند ہے تو جڑی چیز مصطفیٰ نو پسند آ گئی اللہ نے او دی شان قرآن وچ بیان کی تھی 14واں پارہ سورۃ النحل سورہ نحل دی آیت نمبر 69 النحل عربی زبان وچ شہد دی مکھی نو کیا جاتا ہے اللہ دا قرآن فرمایا یخرج من بطونہا شراب مختلف الوانہ فیہ شفاء للناس ان فی ذالک لآیۃ لقوم یتفکرون اللہ فرماتا ہے شہد دیاں مکھیاں دے شکماں وچوں بطون وچوں انہاں دے پیٹاں وچوں اے میں تک رہا کچھ چہرے جتھے میں ہن محفل پڑھ کے آیا اتھوں بھی بچے آئے نے میں اتھے بھی یہ حدیث پڑھ کے آیا لیکن عنوان میرا وہ نہیں عنوان میرا ہو رہے توجہ کریو اے جڑی قرآن دی آیت بھی اتھے پڑھ کے آیا حدیث جڑی پڑھن لگا وہ بھی پڑھی ہے لیکن اتھے دو حدیثاں نہیں پڑھ کے آیا اتھے پڑھن لگا مسکرا کے فرما دیو سبحان اللہ اللہ فرماندا ہے مکھیاں دے شہد دیاں مکھیاں دے شکماں وچوں ایک رطوبت دا اخراج ہوندا ہے ایک لیکوڈ چیز برآمد ہوندی ہے یعنی شہد مختلف رنگاں اے شہد دا رنگ ویکھ کے کئی بندے الزام لا دیندے نے بھئی یہ تو لگدا ہے گڑ دا بنایا ہے شہد مختلف رنگاں چ ہوندا ہے لیکن یہ تے ہن اودی ثواب دی تے اودی رضا تے جڑا چو کے لے آیا ہے کہ انہیں باہروں ماکھی چویا ہے یا گھروں گڑ دی چاش پتیلی چ چو کے لے آیا ہے اچھا ظالمو تانوں مسکراہٹ نہیں آوندی یار چہرے تے ہاں جی ایڈے ہی سنجیدہ ہو تو پھر مینوں ایک باری دس دیو پھر میں بھی اکھاں بند کر کے تقریر الف تو لگ کے یہ تک رٹ کے آیا کراں پورا آصف صاحب تسی تے مسکرایا کرو تھانے جی تے تہاڈے کول لوکی تھر تھر کمبدے نے ہن تھانے والا سسٹم ایتھے تے نہ کرو ایتھے تے ساڈے کول مرید تے ایتھے تے مقتدی بن کے آندے ہو مسکرا کے فرما دیو سبحان اللہ میں قربان جاواں اللہ فرماندے جڑا شہد ہے نا مکھیاں دے شکماں چوں نکلدا ہے فیہ شفاء للناس مختلف رنگاں دی اس رطوبت اس لیکوڈ اس مادے وچ اللہ فرماندا ہے لوکاں واسطے شفا ہے لوکاں واسطے
شفا ہے۔ صحیح بخاری شریف دی حدیث نمبر 5684 ان رجلا اتى النبی، ایک صحابی آیا حضور دی بارگاہ وچ دوڑیا آ کے عرض کردا ہے آقا جی یشتکی، وعلیکم السلام ورحمۃ اللہ، بیٹے آباد رہو، اللہ عزت افزائیاں فرمائے۔ آ کے بھجیا آیا تے کہندا ہے حضور یشتکی اخی یشتکی بطنہ، میرا بھرا ہے تے اودے پیٹ چ بڑا ہی درد ہے، آباد رہو، میرا بھرا ہے تے اودے پیٹ چ بڑا ہی درد ہے۔ صحیح بخاری دی حدیث نمبر 5684 تواڈے کول ایپ ہوئے گی، کڈ کے رکھ لو سامنے، ایک حرف ایک لفظ نہیں کوئی دکھا سکتا کہ حضور نے فرمایا ہوئے میرے کول کدھر آیا ہے بھئی شفاواں تے اللہ دیندا ہے، مصلا ڈا تے اللہ کولوں مانگ، شفاواں بالیقین اللہ دیندا ہے۔ حقیقی شفا دین والا شافی کون ہے؟ ساریاں دا عقیدہ یہ ہوئی ہے، کون ہے؟ بولے نہیں سارے، کون ہے؟ دیندا شفا اللہ ہے، مگر ڈاکٹر دی گولی وچ بھی اللہ نے تاثیر رکھی ہے، بابے دے دم وچ بھی اللہ نے شفا رکھی ہے۔ صدقے جامع مصطفیٰ پاک علیہ السلام نے فرمایا اس کی ہی آسالہ گھر جاتی اپنے پرا نو شہد کھلا پیا، وہ گیا انہیں شہد پیا، پھر آیا کہ کہندے سرکار میرا ویرا ہجے ٹھیک نہیں ہویا، وہ دے پیٹ وچ بڑا وٹ پھر رہے، حضور نے فرمایا پھر جا اس کی ہی آسالہ، انہوں جا کے شہد پیا، بندہ گیا انہیں جا کے شہد چٹایا، چمچ بھر کے پھر آیا کہندے حضور پیٹ درد صحیح نہیں ہویا، جدو تیسری مرتبہ آیا مصطفیٰ مسکرا کے بولے صدق اللہ وکذب بطن اخیک، او تیرے بھرا دا پیٹ جھوٹا ہے، اللہ تے قرآن وچ سچ فرما رہے ہیں، قرآن وچ لکھیا ہویا شہد وچ شفا ہے، جا پھر جا کے شہد چٹاؤ۔ امام بخاری نقل کر دینے، صحابہ روایت کر دینے، حضرت جناب سیدنا نبی پاک علیہ السلام دا پیارا صحابی گیا، جا کے اپنے برانو فسقاہ شہد پہ آیا، فبارا اللہ نے اس بیماری تو آزاد فرمایا۔ صدقے جامع شہد وچ اللہ نے شفاواں رکھیاں، ایتھے بھی شہد اوتھے بھی شہد، ایتھے 3,000 دا لیٹر ملدا ہے، ایک چمچ بچے نو دے کے تے بھاگاں والی نو کہنے آ پر چھتی تے رکھ لکو کے، پپو ویکھ کے ضد نہ کرے، نہ 3,000 اونترا جڑے تے نہ 1 لیٹر بوتل ہور منگاواں میں تے کوئی بیمار ٹھمار ہوندا ہے۔ صدقے جاواں ایتھے چمچاں 2 چمچاں پتر پورا کے مسکرانا ہے، مہربانی، باقیاں وال میں ویکھ ہی نہیں رہا، میں ضرور دشمنی پانی ہے، میں اپنے پوت وال ویکھاں گا۔ صدقے جاواں ایتھے 1 سپون 2 سپون تے بس دیٹس اٹ، اوتھے جا کے ڈونگیاں دے ڈونگے چلن گے، اوتھے ڈونگیاں دے ڈونگے چلن گے، شربت شہد چلے گا، تسی کہنے ہیں اوتھے ڈونگے، اوتھے کچھ چھتے لگے ہونے نے شہد پر، ہاں جی قبلہ، میں اللہ دا قرآن پڑھ رہا 26واں پارہ سورہ محمد دی آیت نمبر 15، اللہ فرماندا وانہار من عسل مصفی، اور جنتیوں خوشیاں منا، جڑا ایتھے 3,000 دا لیٹر لے کے شہد چمچی چمچی بن دے ہو نا کہ اگلے سال پروں پھر استعمال میں چلے آنے، اللہ فرماندا ہے اوتھے صاف شفاف شہد دیاں نہراں تے جنتیاں دیاں لہراں بہراں۔ گل جلدی نال اگے لے جائیے، میرے آقا دی حدیث سنیو، شہد وچ اللہ نے شفاواں رکھیاں، کیونکہ شہد میرے نبی دی محبوب غذا، میرے نبی نے پسند کیتا شہد نو۔ سنن ابن ماجہ شریف دی حدیث مبارکہ نمبر 3452 پڑھن لگا، ان عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم علیکم بالشفاءین العسل والقرآن، او کما قال، آقا فرماندے نے 2 شفاواں نو لازم پکڑ لو، ایک شہد تے دوجا قرآن، شہد کھایا کرو، بیمار نہیں ہوو گے، جسمانی بیماریاں تو بچے رہو گے اللہ دے حکم نال، اللہ نے شہد وچ شفا رکھی ہے، قرآن پڑھیا کرو، جسمانی روحانی بیماریاں تو بچے رہو گے۔ صدقے جاواں سنن ابن ماجہ شریف دی حدیث مبارکہ نمبر 3450 سماعت کریو، ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ملائق العسل
ثلاث غدوات كل شهر لم يصبه عظيم من البلاء او كما قال علیہ السلام. ڈاکٹر شکیل صاحب یہ جو سمجھو کہ مسجد چ ہور کوئی نہیں, گولڑوی صاحب بھی سمجھو ستے نے لمبی تان کے زور دی نماز تو پہلے آپ دوویں کٹھے ہیں. ایک تسی سن رہے ہو تے میں سنا رہی ہاں. تسی جننے نسخے مریضاں نو لکھ کے دیندے ہو سارے ایک پاسے, ملنگ دا کتاباں چ لے آندا نسخہ ایک پاسے. مصطفیٰ فرماندے نے جیڑا بندہ مہینے چ 3 دن سویرے اٹھ کے نہار منہ شہد چٹ لوے, بیماریاں چ وڈی بیماری اللہ دے حکم نال ٹچ بھی نہیں کر سکے. لبیک یا رسول اللہ لبیک لبیک. تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. مصطفیٰ نو شہد پسند. گل نو دوبارہ اما عائشہ تے لے آن لگا کیونکہ ساڈا عنوان ہے اما حفصہ. کی عنوان ہے اما حفصہ فاروق اعظم دی شہزادی تے تقریر کر رہے ہیں. اسی گل نو دوبارہ واپس لے آنے ہیں, لیکن ایتھے ایک چھوٹی جی گل کر لئیے ذرا تہاڈا سواد برقرار رکھن واسطے. سرکار نو شہد پسند ہے. شاہد قادری علامہ اقبال بن گیا بھئی, ڈوب گیا سوچاں وچ. اوے محمد نو شہد پسند ہے تے سانو محمد پسند نے, کیونکہ سانو ساڈیاں ماواں نے لوریاں دتیاں نے. میٹھا میٹھا ہے میرے محمد کا نام بولو, میٹھا میٹھا ہے میرے محمد کا نام. جیڑا جنوں ہن وی چاہ نہ چڑھے اونوں زندگی تے چاہ نہیں چڑھنا کدی. میریاں اکھاں بند نے. میٹھا میٹھا ہے میرے محمد کا نام بولو, میٹھا میٹھا ہے میرے محمد کا نام. آباد رہو. میٹھا میٹھا ہے میرے محمد کا نام. میٹھا میٹھا ہے میرے محمد کا نام. ان پہ لاکھوں کروڑوں درود و سلام. ان پہ لاکھوں کروڑوں درود و سلام. نعرہ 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 مار کے. ان پہ لاکھوں کروڑوں درود و سلام. میٹھا میٹھا ہے میرے محمد کا نام. میٹھا میٹھا ہے میرے محمد کا نام. صلی اللہ علیہ وآلہ وسلم. اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے نبی پاک نو مٹھا پسند سی, شہد حضور نو مرغوب سی, طبیعت نو بھاندا سی. کہندیاں نے کانا اذا صلی العصر, او جدوں نبی پاک نے نماز عصر پڑھا لینی, دارا علی نسائہ, ایک تو زیادہ شادیاں جنہ بندیاں نے کیتیاں نے. میں تہاڈی توجہ چاہواں گا, اگے بھی جانا جے مر کے اپنیاں بیویاں نال زیادتی نہ کریا کرو. اگر ایک نو 100 روپے دی چیز لے کے دینی ہے تو دوجی نو بھی 100 دی چیز لے کے دینی ہے. مصطفیٰ پاک عصر دی نماز تو بعد دورہ کرتے سن, ساری ازواج مطہرات حجریاں وچ سرکار جاندے سن. ایک وقت جتنا ایک بی بی دے ویڑے چ گزار دے, دوجی تیجی چوتھی پنجویں دے ویڑے چ بھی اتنا. ایک دہاڑے اما جی عائشہ خود روایت کر دیاں نے, منظر کشی کر دیاں نے, کہہ دیاں نے دخل علی حفصہ, نبی پاک فاروق اعظم دی بیٹی ام المؤمنین حضرت جناب سیدہ حفصہ بنت عمر سلام علیہا آپ دے حجرے وچ سرکار گئے نا عصر دی نماز تو بعد, تے وقت کچھ زیادہ لگا دیتا معمول تو ہٹ گئے. تے قبلہ اے آخر انسان بھی نے نا ازواج مطہرات, آخر انسان
انسان بھی نے تے بھاگاں والیو جڑیاں بیبیاں اپنے خامدان نال پیار کردیاں نے نا وہ اپنے خامدان نال ساہ لیندیاں نے انہاں نوں پتہ ہوندا ہے ساڈا خامد اس ٹائم کی کر رہا ہوے گا نوٹس رکھدیاں نے اما عائشہ فرماندیاں نے اسی کیا کہ پتہ تے کریے معاملات نو انویسٹیگیشن تے کریے نا معاملات دی انویسٹیگیٹ کریے میٹرز نو آخر اتنی دیر حفصہ دے حجرے چ کیوں لگ گئی کہندیاں نے جدوں اسی معاملات نو کیتا نا انویسٹیگیٹ نتیجہ اے نکلیا اہدت لہا مرا تم من قومها اقدم من آسالن بنو عدی خاندان وچوں اما حفصہ دے خاندان دے کسے عورت نے آپ نو ایک وڈا ڈونگا بھر کے شہد دا بھیجیا ہے تے نبی پاک نو شہد پسند اور میریاں اکھاں باندھ نے نہیں مسکرانا نہ مسکراؤ میں تے مسکرا کے کہاں گا سبحان سرور کائنات نو شہد پسند ہے ڈونگا بھر کے شہد دا برتن بھر کے اکا بھر کے اکا آئیں دے نال کاف ڈبل کاف تے اگے تا گول اکھاں والی صدقے جاواں اکا تم من آسل ڈونگا بھر کے شہد دا بھیجیا ہے تے نبی پاک علیہ السلام نو حضرت حفصہ نے شہد دا شربت بنا کے پلایا گلاں کر دیا شہد دے شربت دی تعریف کر دیا وقت زیادہ لگ گیا ہے صدقے جاواں فسقت رسول اللہ شربت اصلن اما عائشہ فرماندیاں نے نبی پاک دی زوجہ مکرمہ حضرت ماں جی حفصہ سرکار دی زوجہ مکرمہ نے حضور نو شہد والا شربت بنا کے پلایا دیر لگ گئی کہندیاں نے میں سودا اما نو بلا لیا اما صفیہ نو بلا لیا اسی میٹنگ کر لئی کہ شوہر کے جے حفصہ دے نے تے ساڈے بھی نے نا اینو محبت دے رنگ چ ویکھو اینو تنقید والے جذبے چ نہیں جنوں نماز پڑھنی نہ ہوے او بھی محمد دیاں بیویاں تے بھونکنا شروع کر دیندا ہے جنوں روزہ رکھنا نہ آوے جنوں کلمہ پڑھنا نہ آوے او بھی قرآن سامنے رکھ کے کہندا جی آ کی میں صرف اینی گل پوچھنی ہے یا ایھا النبی وچ یا کیڑا سیگا تے جناب نے پنچر ہو جانا اے علمی اوقات ہے تہاڈی وڈیاں وڈیاں گلاں تفسیر تھانوی تے علامہ بریلوی بننے دی کوشش نہ کرو اپنی اوقات میں رہو اردو ترجمہ دیکھ کے تسی پڑھ نہیں سکتے چلے ہو قرآن دے ترجمے کرن حوالی دا پوترا دستا ہے اللہ نے قرآن کیوں بھیجیا حضرت اما عائشہ فرماندیاں نے میں بی بی سودا نو آکھیا داخلا رسول اللہ علیہ کی جدوں سرکار تیرے کو لان گے نا فقولی لہو ملک صاحب آباد رہو ہاتھ تھلے کرے ہو تھک جاؤ گے حضور دی بیوی ایک بیوی دوجی نو تیجی دے واسطے کہہ رہی ہے کہندی ہے جدوں حضور تواڈے کول آن گے نا تے تسی پتہ کی کہنا ہے تسی کہنا یا رسول اللہ اکلتا مغافیر میں تواڈے تے سوال کرنا اے اللہ دے پیارے رسول کیا تسی مغافیر کھادا ہے یہ کوئی گستاخی ہے اللہ دے رسول کہہ کے گل کر رہی ہیں میں آؤٹ کراں گا ریزلٹ تے تانوں مزہ آئے گا نبی پاک دیاں بیویاں نبی پاک دی گستاخی نہیں کر سکدیاں لیکن امت جو انہاں تو ایکسپیکٹ کر دی ہے جو انہاں دا مقام ہے جو اولا سی او دے خلاف کام کر دیتا یعنی جو کرنا چاہیے سی اس تو تھوڑا جا گھٹ ہو گیا اینی گل ہے وہ ساڈیاں بیویاں ورگیاں بیویاں نہیں وہ ساڈیاں دھیاں بھیناں ورگیاں بیویاں نہیں وہ نے جنہاں دا قصیدہ بن کے قرآن آوندا ہے حضرت اماں جی حفصہ دے گھر حضور نے شہد پیتا ہے تے نبی پاک دی بیوی عائشہ کہندیاں نے ہیلا کریے اے سودا اماں جدوں تواڈے کول آؤن نا سرکار تسی پوچھیو کہ تسی مغافیر کھادا ہے تے مغافیر عرب دا ایک درخت عرفت عین دے نال عین را فا طا عرفت اے جویں اپنا ککر ہوندا ہے دیسی تسی انج کہہ لو کہ عرب دے دیس دا ککر یعنی عربی دیسی ککر وہ تے جویں ساڈے ککراں تے کٹ جے لگے ہوندے نے اکھاں جیاں بنیاں ہوندے وچوں گوند نکلدی ایک سلیس جئی اونوں اسی بچپن چ کھائی دا سی عام اے گوند کتیرا جڑا کھاندے نے لوگ شربتاں چ پا کے پٹھانا نے باہر ریڑیاں تے لکھ کے لایا ہوندا ہے میرا خیال ہے وہ بھی کسی درخت دی گوند ہوندی ہے اللہ اللہ درختاں دی گوند کھائی جاندی ہے صدقے جاواں لیکن او دے وچ سمیل ہوندی سی ہوندا مٹھا سی شاید ورگا وی حضرت جناب اما عائشہ کہندیاں نے میں آکھیا بی بی سودا نو تسی حضور
حضور نو کیو تواڈے کول تسی کھا کے آئے ہو مغافیر اور فوت درخت دی گوند کھا کے آئے ہو انہو سیقول لکی لا مزاج شناسی تک حضور دی کہندیاں نے نبی پاک جھٹ پٹ جواب دین گے جلدی جلدی حضور کہن گے نا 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 اللہ دی پناہ میں مغافیر نہیں کھادا پھر تسی اگلا سوال کریو ما ہازی الریح حضور پھر اے سمیل کیسی ہے بو کیسی ہے اما عائشہ فرماندیاں نے تے میں جاننیاں کان رسول اللہ علیہ السلام یشتد علیہ ان یوجد منہ الریح اور مصطفیٰ پاک نو پسند نہیں سرکار دے منہ وچوں بو آوے سرکار دے وجود وچوں سمیل آوے اے حضور نو گوارا نہیں اے حضور نو نہیں رب غفور نو بھی گوارا نہیں او تائیں تے ساری دنیا دے لوکاں دے پسینیاں چ بوواں ہوندیاں نے محمد دے پسینے چ رب نے خوشبو رکھی ہے صحابی آیا سرکار میری دھی دا ویاہ ہے کوئی تحفہ دیو سرکار نے پسینہ چو کے شیشی چ پایا ووٹی نے جدوں حضور دا پسینہ لایا اوے اتنی خوشبو ہو گئی لوکاں نے نا رکھ دیتا او جے خوشبو والیاں دا گھر عظمت پسینہ مصطفیٰ تنویر لکھیا ہے اچھا نور اچھا جی اچھا تقریر یار تسی مینوں بھلا دیندے ہو کہ چکاں دین لگ پیندے چلو خیر کوئی نہیں میں کردا چٹ پڑھاں گا میں حضور دے پسینے چ خوشبوواں اوے مصطفیٰ جتھوں لنگ جاندے نے راواں مہک مہک جاندیاں نے پڑھ دئیے ایک شعر سہیب قادری اجازت ہے پتر مست ملنگ ہو کے پڑھیں گا پھر میرے نال میں لکھے آئے جتھے او قدم پاوے گھر بار مہک جاندے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جتھے او قدم پاوے گھر بار مہک جاندے قبلہ آباد رہو قبلہ جلدی جلدی میرے نال پڑھیو ذرا ٹائم تھوڑا رہ گیا اگلی تقریر سنا جتھے او قدم پاوے گھر بار مہک جاندے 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 سو رب دی ظہیر رحمت بازار مہک جا اختر صاحب میں تسی نہیں ویکھ رہے میں تے ویکھ ہی رہا تھانوں اللہ کرے قیامت والے دن بھی انجے ہی آمنے سامنے ہو کے سرکار دے پیچھے پیچھے جنت جائیے تے کہندے جائیے سو رب دی ظہیر رحمت بازار مہک جاندے سو رب دی ظہیر حامد بازار مہک بیٹے بہت شکریہ عدنان قادری اللہ آباد رکھے جلدی جلدی اگلا مواد میں پیش کرن دے بھی حضور جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیوی حضرت عائشہ فرماندیاں نے میں ہیلا دس رہیاں کرن دا طریقہ سلیقہ کرینہ دس رہیاں میں حضرت ام المؤمنین سودا نو آکھیا نبی پاک نو بدبو پسند نہیں کہ میرے کلو سمیل آوے کوئی ایسی بو آوے جڑی ناگوار ہووے حضور جلدی جلدی کہن گے میں تے شہد کھا کے آیا حفصہ دے ویڑے وچوں تے تسی اگوں ہیلا ویکھو ہیلا جھوٹی گل نہیں کیتی میری ماواں نے کوئی اللہ اللہ اپنیاں بیویاں دا قیاس نہ کر مصطفیٰ پاک دیاں بیویاں تے نبی پاک دی زوجہ کہندی ہے سرکار کہن گے میں حفصہ دے گھروں شہد پی کے آیا وا حفصہ نے مینوں شہد پلایا ہے تے تسی
تسی اگوں اے گل کہنی ہے جرست نہلہل عرفتا او جنہ مکھیاں دا شیطانو حفصہ نے بلایا ہے او مکھیاں مغافیر او گوند والے درخت عرفت پہ پتے چوس کے آئیاں ہون گیاں ہیلے دا سلیقہ تے چیک کریں ذرا نبی پاک علیہ السلام پھر حفصہ دے کرو شہد نہیں پین گے جتنا وقت حفصہ نو دتا اتنا ہی سانوں بھی دین گے نبی پاک علیہ السلام آئے اماں جی سیدہ سودا نے اے ہوئی گل کی تھی اماں صفیہ نو بھی اماں عائشہ نے سمجھایا سی انہاں نے بھی اے ہوئی گل کی تھی اماں عائشہ پاک نے بھی جدوں اے ہوئی گل کی تھی نبی پاک اگلے دن بی بی حفصہ دے گھر گئے حفصہ نے کیا حضور میں شربت شہد بنا کے لے آواں حضور نے فرمایا لا حاجت لی منو ضرورت نہیں میں نہیں پینا اور دوجی روایت 3678 نمبر صحیح مسلم شریف دی میرے نبی نے زینب بنت جہش نے کر شہد پیتا علامہ ابن حجر اسقلانی کہتے ہیں وہ واقعہ ہو رہے اماں حفصہ تے اماں عائشہ نے ہیلا کیتا نبی پاک نے فرمایا میں آج تو بعد شہد نہیں پیواں گا یا پھر دوسرا واقعہ اماں ماریہ قبطیہ سلام علیہا مصطفیٰ نے مقاربت فرمائی اماں حفصہ نے کیا زبردست حضور ساڈا سی اے وقت دا ٹائم دا تے اے جڑا حضور جڑا ایک پیریڈ ہے جڑا عرصہ مدت ساڈی ہے تسی حضرت ماریہ قبطیہ سلام علیہا والالتفات فرمایا نبی پاک نے فرمایا حفصہ تو کس نو تو عائشہ نو دسی نہ اے روایت دے الفاظ نے میں تینوں ایک راز دی گل دسنا لیکن اماں حفصہ نے وہ گل حضرت اماں عائشہ نو دس دیتی راز دی گل کی سی شیعہ دیاں کتاباں جو دساں سواد آئے گا تو آن لو پہلے اللہ دا قرآن سن لو پھر او گل سن لو جڑی راز دی گل شیعہ تفسیر کنندہ شیعہ مفسر قرآن نے لکھی ہے اللہ دا قرآن آگیا جدو سرور کائنات نے فرمایا میں آج تو بعد شہد نہیں پیواں گا صدقے جاواں اللہ دا قرآن لے کے جبریل آگیا یا ایوہ النبی لما تحرم ما احل اللہ لکا تبتغی مرضات ازواجک واللہ غفور الرحیم اے سٹائل چیک کریو اللہ دے قرآن دا انداز چیک کریو اللہ فرماتا ہے پیارے حبیب تسی انہاں چیزاں تو اپنے آپ نو روک رہے ہو جڑیاں اللہ نے حلال قرار دتیاں نے تے کیوں کر رہے ہو تبتغی مرضات ازواجک اپنیاں بیویاں دی رضا حاصل کرنے واسطے اے سرکار دی شفقت ہے بس جنوں اے نکتہ سمجھ وچ آ گیا انہوں قرآن دیاں اے آیتاں سمجھ وچ آ گئیاں اللہ اے ہوئی دسنا چاہتا ہے کہ پیارے حبیب تسی اپنیاں ووٹیاں دی گل مان کے انہاں چیزاں نو کہہ رہے ہو میں آج تو بعد نہیں کھاواں گا تہاڈا رتبہ اے وے کہ ازواج مطہرات تہاڈی گل منن پیارے حبیب تہاڈا اے تہاڈی مہربانی ہے انہاں تے تہاڈی شفقت دا انداز ہے کہ تسی اپنیاں بیویاں دی خوشی واسطے شہد نو اپنے آپ تے منافع بخش چیز تو منافع لین تو اپنے آپ نو منع کر رہے ہو ورنہ محبوب خدا تہاڈی شان اے وے کہ تسی جو آکھی جاؤ اکھاں بند کر کے ازواج مطہرات منی جان بس اے قرآن دی آیتاں دا مطلب ہے اللہ فرماندا قد فرض اللہ لکم تحلۃ ایمانکم واللہ مولاکم وہو العلیم الحکیم اللہ فرماندا تواڈے تے قسماں نو کھولن دا طریقہ اسی لازم کر دیتا دس کے تواڈے تے فرض کر دیتا قسم چک لوے بندہ تے قسم کھولنی کس طرح ہے اللہ نے او کفارہ دس دیتا قبلہ سورۃ المائدہ دی آیت نمبر 99 وچ طریقہ لکھی ہے اگر کوئی بندہ قسم چک لوے پھر اپنی قسم کھول لوے کفارہ ادا کرے تے قسم کھول لوے کفارہ کیے اللہ فرماندا ہے 10
10 ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਮਿਸਕੀਨਾਂ ਨੂੰ ਰੋਟੀ ਖਵਾ ਉਹ ਜਿਹੜੀ ਆਪਣੀ ਬੀਵੀ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਖਵਾਉਣਾ ਹੈ ਜਾਂ ਫਿਰ 10 ਨੂੰ ਕੱਪੜੇ ਪਵਾ ਉਹ ਜੇ ਕੱਪੜੇ ਜਿਹੋ ਜਿਹੇ ਆਪ ਤੁਸੀਂ ਘਰ ਵਿੱਚ ਪਾਉਂਦੇ ਹੋ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਜਾਂ ਇੱਕ ਗੁਲਾਮ ਆਜ਼ਾਦ ਕਰ ਜਾਂ ਫਿਰ 3 ਰੋਜ਼ੇ ਪੈ ਦਰ ਪੈ ਰੱਖ ਕਸਮ ਅਗਰ ਤੋੜ ਲਈਏ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਇੱਕ ਰਿਵਾਇਤ हुजूर ने कफारा दिता एक रिवायत ए उम्मत वास्ते कानून सी हुजूर ने कफारा नहीं दिता कसम खुल गई सदके ते कुर्बान जावा हुन लियो मजा अल्लाह दे कुरान दी आयत दा अल्लाह फरमांदा है व इद असल नबियो इला बाद अज़वाजिही हदीसा नबी पाक अलैहिस्सलाम ने एक राज की गल अपनियां बीवियां चो एक बीवी नूं दसी सदके जावां ते सरकार ने फरमाया दसी ना किसी नूं अम्मा हफ्सा सानू हजरत उमर फारूक दी साहबजादी ते तुहानूं पता है फिर औरतां दा अपना मिजाज हुंदा मगर इन्हां औरतां नूं अपनियां बीबियां जैसा नहीं समझना ये वो औरतां ने जिन्हां दी रीस जमाने दी कोई औरत नहीं कर सकदी लेकिन दस दिता सदके जावां हजरत आयशा नूं राज दी गल दस दित्ती ते ओ राज दी गल की सी शिया मुफस्सिर मोहतरम शिया हजरात नूं कहना चाहांगा सानू ही सवाल करते रहंदे हो किस तरह ऐदा जवाब दिओ ऐदा जवाब दिओ ऐ अज असीं भी तुहाडे ते सवाल कर रहे हैं सानू जवाब दिओ किबला ऐ की लिखिया तुहाडे बाबे ने सदके जावां ए पुराना तफसीर कुनिंदा शिया हजरात दा जिहदा नाम है अबुल हसन अली बिन इब्राहिम अल कुम्मी इन्हां दी किताब तफसीरुल कुम्मी मेरे कोल मौजूद कुम ईरान तो पब्लिश हुई एक जिल्द विच अरबी नुस्खा सफा नंबर 710 उत्ते लिखिया है नबी पाक ने फरमाया हफ्सा तेनू एक गल दसां किसे नूं दसी ना सिर उठाओ शिया लिख रहा है नबी पाक ने फरमाया तेनू एक गल दसां किसे नूं दसी ना जी हुजूर दसो ओए ओने जो जहर उगलिया ओनू एक पासे रखो अगली गल सुनियो कहते नबी पाक ने फरमाया ए हफ्सा इन्ना अबा बकर जलिल खिलाफता बादी सुम्मा अबू की मिन बादिही मेरे तो बाद खलीफा अबू बकर होवेगा फिर अबू बकर तो बाद तेरा बाबा उमर बिन खत्ताब होवेगा हफ्सा ने पूछिया सरकार मन अखबारा का तुहानू किन्ने दसिया हुजूर ने फरमाया अल्लाह अखबारानी ओ मैनू वो नहीं दसिया जिन्ने मैनू खत्मे नबुव्वत का ताज पवा के नबी बना के घलिया एदा मतलब है शियो तुसी जवाब दियो तुहाडी तफसीर तो ते पता लग रहा है अबू बकर दी खिलाफत भी मिन जाने बिल्लाह फारूक आजम दी हुकूमत भी मिन जाने अच्छा जी नूर फार्मेसी तो तौकीर भाई अच्छा मैं अगे तनवीर पढ़िया तौकीर अच्छा जी इमरान की खिदमत की बई इन्होंने यानी अदवियात फ्रीली इन्होंने पेश कर दित्तियां इन्हों अल्लाह ताला इमरान नू शिफा भी देवे या जेड़े भी मरीज़ वास्ते दवाइयां लईयां अल्लाह शिफा याब फरमाए और साढ़े प्यारे बेटे तौकीर कादरी नू और नूर फार्मेसी दे मालिकान नू जज़ावां नाल नवाजे। अच्छा जी जैन अली रामे सरगोदा तो इस बच्चे का पेपर है अल्लाह ताला कामयाबियाँ अता फरमाए। जनाबे मुहम्मद कमरुज़्ज़मान रामे साहब 388 जीमबे तो पिंड का नाम तां लिखते हैं कि बाबा अगे भी भुल जाता है फिर किधरे 88 नूं 86 ना कह दे कोई गल नहीं साड़ियाँ भुलण हारियां भी चंगियां लगदियां जे सगों इन्ना किते भोला भाला बंदे नूं होना चाहिए। अल्लाह ताला इज्जतां विच इजाफा फरमाए। थक तो नहीं गए तुसी तकरीर अजे वावा सारी पई है लेकिन मैं पूरे टाइम ते ही ब्रेक करना चाहना ताकि जेडे बंदे लेट आउंदे ने उन्होंने ये ना लगे कि बई इन्होंने टाइम ही बदला दिता है।
کہ کھیچترو ہو کے ہر جمعے اگے لے جاندے نے ٹائم. میں تقریر نو ختم کرن لگا. ویسے مواد میرے کول بہت سارا ہے. اللہ تعالیٰ جل شانہ. اچھا غلام مرتضی قادری ساڈا بیٹا ہے, انہیں کیا سی کہ دعا کر دیو, نالے محفل دا اعلان کر دیو. کل زور دی نماز تو بعد محفل پا کے مفتی عبد المنان صاحب علی مسجد دے اندر خطاب ساڈا ہی ہوئے گا. ساڈا کل سیالکوٹ خطاب ہے, تے اسی انشاءاللہ اتوں پڑھ کے تے پھر نکلاں گے. زور تو اثر دے درمیان ساڈا خطاب ہوئے گا. ٹائمنگ ہن مینوں پتہ نہیں کہ انہوں نے کی رکھی ہے. بہرحال زور تو بعد محفل سجے گی, شرکت فرما کے ثواب دارین حاصل کریو. مصطفیٰ پاک علیہ الصلاۃ والسلام نے جڑی راز دی گل دسی سی, حضرت اماں حفصہ نے وہ راز آؤٹ کر دیتا. اس واسطے تادیباً تعلیماً اللہ نے قرآن دیا آیتاں بھیجیاں. فلما نبأت بہ, جدوں انہوں نے راز دس دیتا نا, تے اللہ پاک نے وَأَظْهَرَهُ اللَّهُ عَلَيْهِ, اپنے حبیب تی وہ راز کھول دیتا. عرف بعدہ وَأَعْرَضَ عَن بَعْض, سرکار نے وہ کچھ گلاں دس دیتیاں, کچھ کسی حکمت دے تحت رکھ چھوڑیاں نہ دسیاں. اما جی حفصہ کریمہ بڑیاں حیران ہو کے کہندیاں نے فلما نبأہا بہ قالت من انبأک ھذا, جدوں حضور نے یہ گل دسی نا, اما حفصہ کہندیاں نے تانوں کنے دسیا ہے؟ حضور نے فرمایا نبأنی العلیم الخبیر, مینوں العلیم الخبیر نے دسیا ہے. اللہ فرماندا ہے ان تتوبا الی اللہ فقد صغت قلوبکما. اے عائشہ اے حفصہ, ڈائریکٹلی خطاب کیتا دوواں نوں, اگر تسی توبہ کرو, یعنی اولاد خلاف تسی جڑا کام کیتا, گناہ نہیں کیتا, اولاد خلاف یعنی نبی پاک دی توجہ اٹینشن حاصل کرن واسطے تسی نبی پاک نو کہا کہ بھی تواڈے منہ وچوں حضور مغافیر دی سمیل آ رہی ہے, تسی ایک ہیلا کیتا, لہٰذا تانوں چاہیے نہیں سی انج کرنا. تسی امت واسطے رول ماڈلز ہو, نمونے ہو تسی امت دیاں بیبیاں واسطے, لہٰذا تسی توبہ کرو کیونکہ تواڈے دل راہ تو ہٹ چکے سن. توبہ کرو تو بہتر. وَإِن تَظَاهَرَ عَلَيْهِ فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ وَالْمَلَائِكَةُ بَعْدَ ذَلِكَ ظَهِيرٌ. تے جے تسی توبہ نہ کیتی, اے تادیب دا انداز ہے. ایک باپ اپنی بیٹی نو سمجھا سکدا ہے تے رب اپنی مخلوق دیاں بیبیاں نو نہیں سمجھا سکدا. کملے تے سدائی نہ ہون, انج کیوں کہہ دیتا, انج کیوں کہہ دیتا. اور بھئی رب اپنی مخلوق دی تعدیب فرماندا ہے. اللہ سمجھا رہے ہیں مصطفیٰ دیاں بیویاں نو, ایک پاسے تہاڈی نگاہ ہے, اس پاسے تہاڈی نگاہ نہیں, کہ جنہاں نو اللہ آپ سمجھاوے او کیڑیاں قد والیاں بیویاں ہون گیاں. مصطفیٰ پاک علیہ الصلوۃ والسلام دے ذریعے نال قرآنی پیغام پہنچیا. فرمایا پھر جن تسی نہ منو تے پھر اللہ میرے محبوب دا میں مددگار, فرشتے مددگار, جبریل مددگار, صالح صاحبان ایمان مددگار. تے پھر یاد رکھو اگر میرے محبوب نے تانوں طلاق دے دیتی, یاد رکھو دتی نہیں طلاق, سمجھان واسطے اگر کوئی بندہ اپنی بیوی نو کہے کہ بھئی رستہ سیدھا کر ورنہ تینوں طلاق دے دیواں گا, یہ طلاق نہیں ہوندی. اللہ فرماتا ہے عسى ربه ان طلقكن ان يبدله ازواجا خيرا منكن مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات سجبات وابکارا. تو پھر اللہ اس چیز تے قادر ہے کہ او تواڈے نال بدل دے انہاں بیبیاں نو مصطفیٰ دے نکاح وچ لے آوے جڑیاں ایمان والیاں ہون, مسلمان ہون, اسلام والیاں ہون, تابع فرمان ہون, ساتھ ساتھ لیون والیاں ہون, متقیات ہون, او جڑیاں پرہیزگار ہون, جڑیاں نمازاں پڑھن والیاں, روزے رکھن والیاں ہون. میں نتیجہ کڈن لگا, اللہ فرماندا ہے جڑیاں سجیبات ہون, جڑیاں کنواریاں ہون, شوہر دیدہ ہون, او تواڈے نالوں بہتر ہون. لیکن اگر تانوں طلاق نہ دتی میرے محمد نے, پھر یاد رکھو ساری کائنات ایک پاسے, سب تو بہتر تسی ہو. اے بھی تے گل دسنا, صدقے تے قربان جاواں میں مصطفیٰ پاک دی حدیث تے تقریر ختم کرن لگا اپنے کلام تے. امام طبرانی علیہ الرحمہ دی المعجم الکبیر مکتبہ ابن تیمیہ قاہرہ مصر تو چھپی ہوئی 25 جلداں والا نسخہ میرے کول موجود ہے.
جلد 23 صفحہ نمبر 188 حدیث نمبر 306 ان عمار بن یاسر رضی اللہ تعالی عنہما قال اراد رسول اللہ علیہ الصلاة والسلام ان يطلق حفصة رضی اللہ تعالی عنہا فجاء جبریل علیہ السلام فقال یا رسول اللہ لا تطلقها فإنها صوامة وقوامة وإنها زوجتك في الجنة او كما قال پتر ہن نعرہ سنانا ہی سواد دیجیا کر کے کہ میری محنت تے پیار آوے ایک روایت میں چاہتا ہے نبی پاک نے رجعی طلاق دے دیتی رجعی طلاق ہوندی ہے طلاق کہہ دینا مگر سلو تو آپشن رکھنا کہ 3 توہرا تک 3 مہینے تک تسی سمجھو بندہ اپنی ووٹی دے نال اپنی بیوی دے نال سلو کر سکدا ہے مصطفیٰ پاک نے روایت کے مطابق طلاق دے دیتی تے اینی گل کہہ کے کو شیعہ دند کٹدے نے ذاکر منبر تے بیٹھ کے جڑا اپنی بیوی واسطے غیرت مند ہے محمد دی بیوی تے تانے کس کے خوش ہوندا ہے لوکاں کولوں تاڑیاں مرواندا ہے جوک بنا بنا سناندا ہے او ظالما ادھی روایت سنانا ہے اگوں ادھی دوسری تیرے پیو نے پڑھنی ہے جدوں مصطفیٰ نے طلاق دین دا ارادہ کیتا جبریل آ کے محمد دے قدم چوم کے کہندا ہے لا تطلقها سونیو اللہ فرما رہے حفصہ نو طلاق نہ دیویو اے دے سجدیاں دے گواہ بھی اسیاں اے دے روزیاں دے گواہ بھی اسیاں انہا زوجتک فی الجنہ اے تہاڈی ایتھے بھی بیوی ہے جنت چ بھی بیوی آباد رہے 45 ہجری وچ حضرت جناب سیدہ حفصہ بنت عمر وصال کر گئیاں اور امہات المومنین دے پہلو وچ آپ نو دفن کیتا گیا جنت البقیع دے اندر توجہ ہے ساریاں دی پچھلے جمعے میں ایک کلام شروع کیتا سی اماں دی عائشہ صدیقہ سلام علیہا دی منقبت دے طور تے حالات اس طرح دے بن گئے کہ وہ کلام پورا پڑھنا پھر مناسب نہیں سی تے حافظ محمد عرفان قادری نے فون کیتا ساڑے بیٹے نو کہ بھئی بابے نو کہ وہ ایک کلام لازمی پڑھ کے جانا ہے میں بھی سننے واسطے آواں گا فیصلہ بادوں بچارہ تکے کھاندہ آیا ہے اودی تے گل مننی پینی ہے رامے صاحب نے بڑے جلال چ فون کیتا وہ تو میں پوری گل نہیں سنی ہے اجے پتہ نہیں وہ ماحول جس طرح خراب ہویا پتہ نہیں انہوں نے کی کہنا سی 88 دے چودھری نے جو مرضی کہہ دیں بھائی آپاں دے مولوی بندے ہیں تسی دنیا دار آپس چ نبڑنا جان دے ہو تے انہوں نے بھی کیا وہ کلام لازمی سنانا ہے پڑھ دئیے پتر پڑھو گے میرے نال عدنان قادری تو ہی پڑھ کے سنانا ہے میں صرف تینوں اشارے ہی دینے نے باقی دا کلام تو پڑھنا ہے ساری ازواج سچی ہیں سرکار کی بنت صدیق اکبر کی کیا بات ہے ساری ازواج سچی ہیں سرکار کی بنت صدیق اکبر کی کیا بات ہے بولو بنت صدیق اکبر کی کیا بات ہے بنت صدیق اکبر کی کیا بات ہے ساری ازواج سچی ہے سرکار کی بنت صدیق اکبر کی کیا بات ہے دے گواہی خدا جس کے کردار کی بنت صدیق
صدیق اکبر کی کیا بات ہے سریلی آواز کٹو تیرا او ہری ٹوپی والیا پترا اتھوں تیری آواز مینوں پہنچے کہ بنت صدیق اکبر کی کیا بات ہے بنت صدیق اکبر کی کیا بات ہے نور کی گویا ہر سمت برسات ہے صدق والوں کے گھر آئی بارات ہے اور تیری شکیل پتر تیرا ویاہ ہوئے تیری جنج جاوے تے ویڈیو بنا کے رکھنا ہے اور بھائی میرے ابے نے جدوں مینوں سیرے لائے سی تے پورا محلہ ویکھدا سی تے جدوں مصطفیٰ بارات لے کے ابو بکر دے گھر گئے ہون گے گج کے فرماؤ سبحان نور کی گویا ہے سمت برسات ہے صدق والوں کے گھر آئی بارات ہے بنی بیٹھی دلہن شہ ابرار کی بنت صدیق اکبر کی کیا بات ہے بنت صدیق اکبر کی کیا اینا دی آواز بھی ایک باری سنیا کرنا بنت صدیق اکبر آباد رہو صدیق اکبر کی کیا بات ہے کلہ عدنان قادری پڑھے گا کہ پتر بنت صدیق اکبر کی کیا بات ہے بنت صدیق اکبر کی کیا بات ہے چلو فیصلہ بات دی کوئل نال اسی ٹوپے دے بلبلاں دا مقابلہ کرانے ہاں ہن تو پتر چپ رہی ویکھی ساڈے سنی شعر بول دے تسی کہنا ہے بنت اکبر کی کیا بات ہے عدنان قادری منیا ہے پھر ساڈے بلبلانو شعر دا مزہ لمی حوریں کہتی ہیں ایک دوسری سے چلو غازہ جنت سے لو اس کے رخ پہ ملو غازہ ابٹن نو کہندے نے تیری دھی نو مہندی لگے تیری دھی دا میک اپ ہووے میری بیٹی نو ووٹی بنایا جائے تے پارلر چوں ووٹی بناون والی آندی ہے مگر جدوں عائشہ ابو بکر دی بیٹی دلہن بنی میں دسن لگا کڑیاں کتھوں آئیاں سجان والیاں حوریں کہتی ہیں ایک دوسری سے چلو خاصا جنت سے لو اس کے رخ پہ ملو اور پھر دیکھو دھج اس کے رخ سار کی بنت سے اکبر کی کیا بات ہے عدنان قادری کلہ ہی کہے گا بنت سے صدیق اکبر کی کیا بات ہے بنت صدیق اکبر کی کیا بات ہے نظر انداز کرنا ہے اس کو ذرا اپنی اماں کو جو کہہ رہا ہے برا نظر انداز کرنا ہے اس کو ذرا اپنی اماں کو جو کہہ رہا ہے برا بات کوئی نہیں امتیاز بات کوئی نہیں ذہنی بیمار کی بنت سے اکبر کی کیا بات عدنان قادری دا کلیجہ ٹھارو ایک باری پھر تو پتر چپ کری سنی ساڑے ٹوپے تے جیالیاں دی آواز کبو بنت سے بنت
بنتے صدیق اکبر کی کیا بات ہے. سنیا سی بھئی نعت خانہ دے مولویاں کو صبر نہیں ہوندہ آج ویخ بھی لے آئے. چل پھر کہہ میرے نال بنتے صدیق اکبر کی کیا بات ہے. بنتے صدیق اکبر کی کیا بات ہے. جال سازش کنا بد نصیب بنو وہ محمد کے دل کی ہے راحت سنو. جال سازش کنا بد نصیب بنو جال سازش کنا بد نصیب بنو وہ محمد کے دل کی ہے راحت سنو. وہ محمد وہ ہے رونق محمد کے گلزار کی. بنتے صدیق اکبر کی کیا بات ہے. بولو بنتے صدیق اکبر کی کیا بات ہے. بنتے صدیق اکبر کی کیا بات ہے. وہ رفیقہ ہمارے نبی کی ظہیر وہ حبیبہ ہے پیارے نبی کی ظہیر. وہ رفیقہ ہمارے نبی کی ظہیر وہ حبیبہ ہے پیارے نبی کی ظہیر. نہیں گنجائشیں اس میں انکار کی. بنت فاروق اعظم کی کیا بات ہے. ایک باری صدیق اکبر دی بیٹی نو سلام, ایک باری فاروق اعظم دی شہزادی نو سلام. بنت صدیق اکبر کی کیا بات ہے. بنت فاروق اعظم کی کیا بات ہے. بنت صدیق اکبر کی کیا بات ہے. بنت فاروق اعظم کی کیا بات ہے. دوران تقریر اگر کوئی غلط گل منہ چوں نکل گئی ہوئے تو اللہ پاک معافیاں عطا فرمائے. اگلے جمعے وقت تے آئے ہو, ساؤنڈ سسٹم صحیح کروا دیتا مسجد دی انتظامیہ نے, بہت شکریہ. اللہ پاک جزامہ عطا فرمائے. پاکستان زندہ باد, اسلام زندہ باد. وما علینا الا